امام تقی الدین سبکی قلم توڑ دیتا فرمایا جن ایڈے وڈے وڈے بوجھ چاہے اس دے باوجود حضور دا حق ادا نہ کر سکے پھر کائنات وچ ہور کیڑا ہے جڑا حضور دا حق ادا کر دے گا قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سو گئے وچ